علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ، والصلاة والسلام علی النبی الأمی۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت
وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد يا أيها الناس اتقوا اے دنیا جہان دے اندر زندگیاں بسر کرنے والوں ڈر جاؤ ربکم اپنے رب دے کولوں جہان دے لوگوں ڈر جاؤ اپنے رب دے کولوں ان زلزلۃ الساعۃ شیء عظیم بے شک قیامت دا زلزلہ جڑا ہے بہت بڑا وقوع ہے قیامت دا زلزلہ جڑا ہے بہت بڑی چیز ہے او قیامت دا زلزلہ جڑا ہے او دا کتنا کو دردناک عذاب ہوئے گا اور کتنا ہولناک ہوئے گا فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ او دنیا جہان دے لوگو تسی ویکھو گے اس وقت اس دن دودھ پلان والیاں اپنے بچیاں نو بھول جاون گیاں دودھ پلان والیاں اپنے بچیاں نو بھول جان گیاں وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا اتنے سخت دہاڑے دے اندر حمل والیاں اپنے حمل گرا دین گیاں اللہ دا عذاب اتنا شدید ہوئے گا اللہ دا غصہ اتنا سخت ہوئے گا وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِالسُّكَارَى اور اللہ دے عذاب دے اندر لوگ مدہوش ہونگے کسے نو کسے دا ہوش ہی نہیں رہ جائے گا وَلَٰكِنَّ عَذَابَ اللہ تعالیٰ دا عذاب جڑا ہے شدید بہت سخت ہے بڑا شدید ہے بہت دردناک ہے صدق اللہ العظیم بے بندے دی زندگی دا مان کا دا بے بندے دی زندگی دا مان کا دا آری موت والی نہ کہ چھوڑ جاندی جدو پھل مرجا کے چھڑ جاندے پھر بلبل محبتاں توڑ جاندی تے بے بندے دی زندگی وانگ ڈوران تے پیچا موت والا پیا تے ٹوٹ جانی اور روندیاں رہنائی سجنا مترانے پر جند نمانی مک جانی او پرے رین خزانے آندے گلے پاویں پرے رین اناج والے گلے پاویں چوگ حصے دی پنچھیاں چوگ جانی جدوں زندگی دی پینیوں شام ویرام
آس واپس مڑن دی مک جانی ہما قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا غوث دستگیر غریب نواز علی کل شیء قدیر بے شمار انحد و حساب درود و سلام امام الاولین والآخرین رسول الثقلین امام القبلتین جد الحسن والحسین رحمت درائن زینت کعبہ نبی مکرم خلق مجسم رؤوف الرحیم پوری کائنات و عظیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات اللہ پاک دا ساڑے ہوتے بہت بڑا احسان اور بہت بڑا فضل ہے جس مالک رحیم و کریم نے اپنی رحمت دے نال رمضان المبارک دا مبارک دوسرا جمعہ اللہ اکبر اللہ اور اللہ پاک نے سانو اپنے گھر دے وچ آن دی توفیق عطا فرمائی دعا فرماؤ کہ اللہ اج دی اے حاضری تساں حضرات دا مل بیٹھ کے قرآن سننا اور میں گنہگار دا سناؤنا اللہ لیکھے لگا کے میری اور تہاڈی نجات دا سبب بنائے صاحبو ساتھیو بزرگو نوجوانوں ننے منے بچیو اور پردہ دے اندر میری ماں اور بہنوں اج میں تساں حضرات دے سامنے تھوڑی جی قیامت دی چلک اللہ دی رحمت دے نال حدیث و قرآن دی روح دے نال دسنی ہے اور میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک پیارا پیارا تساں حضرات نو فرمان سناؤنا ہے کیونکہ اللہ پاک نے فرمایا کہ لوگوں ڈر جاؤ اس اللہ دے کولوں اس اللہ دے کولوں ڈر جاؤ کیوں ان زلزلۃ الساعہ قیامت دا جڑا زلزلہ ہے نا اللہ اکبر اللہ شیء عظیم بہت بڑا وقوع ہے اللہ اللہ او بہت بڑا وقوع ہے میرے ویروں بہت بڑا حادثہ ہے میرے بدنی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ قیامت والا دن ہوئے گا نا اللہ اپنی جلال دی کرسی دے اتے تشریف فرما ہونگے اور لوگ مارے مارے پھر رہا ہونگے قبراں پھٹن گیاں قبراں دے وچوں لوگ انج اگن گے اللہ اکبر اللہ جویں ساون ماہ دے وچ کھمبا نہیں سی پہلے اگدیاں ہون تے کھمبا ہے ہی نہیں کونی تے بزرگاں نوں پتہ ہے جدوں ساون ماہ آونا اللہ اکبر اللہ بوٹیاں دے اندر زمین دے وچوں کھمبا اگنیاں آقا علیہ السلام نے فرمایا لوگ قبراں دے وچوں انج کر کے اگن گے جویں کھمبا اگدیاں نے اللہ اللہ اور مارے مارے معاشر دے میدان دی طرف دوڑن گے سورج جڑا سوا نیزے تے آ جائے گا اور زمین سڑ سڑ کے لال سرخ ہو جائے گی جی میں تانبا ہوندا ہے اللہ اکبر اللہ تندور دے وچ اگ بالو نا تندور وچ اگ بالو تے کدے غور کریا کرو تندور دے وچ اگ بالن دی وجہ دے نال تندور دا رنگ جڑا نا او سرخ ہو جاندا ہے سرخ اللہ اکبر اللہ تے او سرخ رنگ دے جتھے اگ بال دیے اوتھے انج کر کے مینوں کو ہاتھ لا کے وکھاوے اللہ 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 اوتھے اپنا پیر رکھ کے مینوں وکھاوے مدنی کریم علیہ السلام نے فرمایا کہ سورج دی تپش دی وجہ نال زمین سڑ کے تانبے وانگو ہو جائے گی اور ننگے پیری بندے اس زمین دے اوتے چل کے اللہ دے دربار دے وچ پیش ہون کدے سوچیا کر سونیا سوچیا کر کدے ذہن دے اندر گل جڑائی ہو کہ میں اس قیامت والے دن دا مقابلہ کرنا ہے سامنا کرنا ہے تے کیویں کرنا ہے آقا علیہ السلام نے فرمایا لوگ گلوں تیڑوں ننگے ہونگے پیروں ننگے ہونگے سر تے کوئی کپڑا نہیں ہوئے گا اللہ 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 اور اللہ دے دربار وچ جان گے کوئی سایہ نہیں ہونا میرے اویرا اے نہ سمجھی
کہ جناب فلانی جگہ سایہ ہوئے گا، اوتھے درخت ہوئے گا، اوتھے محل بنیا ہوئے گا، کوئی سایہ نہیں ہونا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول صحابہ نے سوال کیتا، سونیا سایہ بھی نہیں ہونا اس وقت تے سونیا جتی بھی نہیں ہونی، زمین بھی سڑ کے جڑا کہ کوئلہ بنی ہوئے گی، سرخ تانبے وانگو ہوئے گی، اور سورج جڑا سر دے ہوتے ہوئے گا۔ اللہ دے رسول پھر اتنا سخت دیہڑا ہوئے گا، لوگ سمجھ گے کیویں اتنی شدید اللہ دی گرمی جڑی ہوئے گی، لوگ کیویں سہن گے۔ اللہ اکبر۔ اللہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اس وقت اکو سایہ ہوئے گا۔ کنے سایہ ہونگے جی؟ ایک سایہ۔ میں انشاءاللہ دسنا ہے کہ وہ سایہ کیڑا ہے۔ دعا کرو اللہ مینوں اور تہانوں بھی وہ سایہ نصیب فرما دے۔ اچھی آنکھوں ذرا آمین۔ آج انشاءاللہ آپا او سایہ لے کے جانا ہے، آنکھو انشاءاللہ۔ آج میں انشاءاللہ دسنا ہے کہ او سایہ کیڑا ہے۔ مدنی کریم علیہ السلام نے فرمایا اکو سایہ ہونا ہے، اکو سایہ۔ سونیا کیڑا؟ فرمایا او اللہ دے عرش دا سایہ ہوئے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سونیا اللہ دے عرش دا سایہ، سبحان اللہ۔ پھر او دے اندر کیڑے لوگ ہو جان گے؟ او دے اندر کسے لوگ نو سایہ نصیب ہوئے گا بھی کہ نہیں؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او سایہ اتنا پرسکون ماحول ہوئے گا، جیڑا اس سائے دے انج کر کے تھلوں بھی لنگ جائے گا نا، 50,000 سال تک اس بندے نو گرمی نہیں لگنی۔ آنکھو سبحان اللہ۔ اتنا پیارا سایہ، اللہ اللہ اللہ۔ کوشش کر ویرا، کوشش کر او سایہ نو لبن دے۔ آج انشاءاللہ آپ لبنا ہے او سایہ کہ او کیڑے لوگ او سایہ لجان گے، خوش قسمت کیڑے لوگ ہونگے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام دی سونی تے سچی زبان دے وچوں الفاظ نکل گئے۔ سونیا او سائے دے وچ کیڑے لوگ ہونگے؟ مدنی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے میرے صحابیو اس سائے دے تھلے 7 قسم دے لوگ ہونگے، 70 رنگاں دے لوگ ہونگے، جنہاں دے اندر 7 خوبیاں پائیاں جان گیاں۔ انہاں 7 خوبیاں دے وچوں ایک خوبی بھی کسے دے اندر پائی گئی، اللہ پاک اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرما دے گا۔ میرے آویرا او اتنا سخت دہاڑا ہوئے گا، شدید گرمی دے اندر، اللہ اکبر اللہ۔ میرے آویرا بندہ سائے نو لبدائے، سائے نو لبدائے۔ گرمی دے موسم دے اندر کوئی پانی دی سبیل لاوے، سڑکاں تے بازار دے اندر تسی ویکھ دیو پانی ٹھنڈا کر کے ویچدا ہے، لیکن او پانی تے نرا گزارا نہیں ہوندا، او اپنے اوتے سایہ ضرور کردا ہے، تمبو دا سایہ کردا ہے، چھپر دا سایہ کردا ہے، چھت دا سایہ کردا ہے۔ اس سایے دے تھلے آ کے لوگ پانی پیندے نے تے سکون حاصل کردے نے۔ ثابت ہویا شدید گرمی دے اندر نرے پانی نال سکون نہیں ملنا، ملے گا تے سائے نال سکون ملے گا۔ اللہ مکمل سکون چاہنا ہے تے اللہ دے عرش دا سایہ لے لے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا 7 قسم دے بندے اللہ دے عرش دے سائے تھلے ہونگے۔ سونیا کیڑے کیڑے؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الامام العادل، الامام العادل، عدل کرن والا حکمران، عدل کرن والا جج، عدل کرن والا قاضی، اپنے گھر دا سربراہ تے اپنے گھر دے وچ انصاف کریا کر، اپنے بچیاں دے اندر انصاف کریا کر، اپنیاں بیٹیاں دے وچ جائیداد دے وچوں حصہ دیا کر، انصاف پورا پورا کریا کر۔ آقا علیہ السلام نے فرمایا عدل کرن والا قاضی، عدل کرن والا جج جڑا ہوئے گا، عدل کرن والا نمبردار ہوئے گا، چیئرمین ہوئے گا، ایم پی اے ایم این اے ہوئے گا، عدل کرن والا اپنی چار دیواری گھر دی 4 دیواری دے وچ ایک سربراہ بھی ہوندا ہے، او بھی جج ہوندا ہے، قاضی ہوندا ہے، اپنی بیوی
بیوی بچیاں دے اندر انصاف کردا ہے عدل کردا ہے ڈنڈی نہیں ہو ماردا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اتنا سخت دہاڑا ہوئے گا شدت اتنی ہوئے گی سب تو پہلا عدل کرنے والا بندہ جڑا ہوئے گا اللہ انہوں اپنے عرش دا سایہ عطا فرما دے ونگے عدل کرنے والا انصاف کرنے والا بندہ انصاف کیویں کرنا صحیح طریقے نہ رب نو جان دینی سونیا قبر قیامت دا سامنا کرنا انصاف کرے اگر اپنے بچیاں دے اندر اسی کہنے نانا پترو میرا آخری ٹائم ہے آخری کیارے وچ پانی ہے دوا دو کرو جلدی کرو میرے کول زمین دا ٹپا جڑا ہے لکھا لو کتے او نہ ہووے بعد دے اندر تہاڈیاں بہناں تانوں عدالتاں دے اندر تروئی پھرن اللہ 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 اور میرے ویرا اپنے آپ نو گل کر لے ہوئی اپنے آپ نو ہندیرے دے اندر سڑ دیتا ہوئی اپنی قبر جڑی ہے آپ ہی اپنی قبر دے اندر جہنم دی سیج وشالی سونے آپ ہی اپنی قبر دے اندر اللہ اکبر اللہ ساپ تے بچھو سڑ چھوڑے انصاف کریا کر انصاف کریا کر عدل کریا کر نمبر 2 مدنی کریم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَشَابُ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ گل بڑی پیاری سنن والی او پلے بن لے تے انشاءاللہ ایہو گل تے عمل ہو گیا اللہ میری تو ہاڈی نجات دا سبب بنا دے گا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ دوسرا بندہ اوے جڑا جوانی دے اندر اللہ نو منان والا جوانی دے اندر اللہ دا ذکر کرن والا جوانی دے اندر اللہ نو خوش کرن والا جوانی دے اندر روزے رکھن والا جوانی دے اندر صدقے خیرات کرن والا جوانی دے اندر سب نمازاں پڑھن والا جوانی دے اندر بیت اللہ دا حج کرن والا جوانی دے اندر نیک کام کرن والا بندہ اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نشأ فی عبادت اللہ جوانی وچ توبہ کرن والا جوانی وچ رب نو منان والے نو کل قیامت والے دن اللہ اپنے عرش دا سایہ عطا فرما دے ونگے دعا کرو اللہ میرے نوجواناں نو رب نو مناون دی توفیق عطا فرمائے او فیس بک تے اپنا وقت ضائع کرنے والے سونے او نیٹ تے ساری ساری رات گندیاں ایکٹراں دیاں فلماں ویکھن والے سونے اج غور کرنا ذرا طالب علم دی دعوت تے غور کرنا ذرا خدا دی قسم جوانی دے اندر جویں رب منیندا اور کسے موقع تے رب نہیں منیندا جوانی دے وچ اللہ نو مناون دا مزہ ہی ہو رے جوانی وچ اللہ نو خوش کرن دا مزہ ہی ہو جوانی دے وچ رات نو اٹھ اٹھ کر کے قیام اللیل کرن دا مزہ ہی ہو رہے ویکھ میں تینوں تاریخ پڑھ کے سناواں سیدنا ابراہیم علیہ السلام نے میرے ویرا بت خانے نو پنیا بتاں نو تار تار کیتا تے جوانی دی حالت دے اندر کیتا اللہ اکبر اللہ سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے انہاں بیبیاں نو اللہ رب دی رضا واسطے پانی پلایا بکریاں نو پانی پلایا تے رب دی رضا واسطے پلایا تے جوانی دی حالت دے اندر پلایا اللہ اکبر اللہ جدو بیبیاں گھراں نو گئیاں توجہ سونے ویرا جوانی دے اندر ہر بندہ ہی اللہ اکبر اللہ اپنی جوانی دے رنگ وکھاندا ہے بندہ پاویں کو جاوی ہووے اللہ اکبر اللہ جوانی دا خون ہووے جوانی دی رت ہووے اللہ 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 بندہ بالکل سونا لگدا ہے خوبصورت لگدا ہے تو اینا ویکھ کے آنا میں بڑا سونا واں اینا ویکھ کے آنا میں بڑا خوبصورت ہاں تینوں ایک نوجوان دی بات سناواں اللہ اکبر اللہ اے بیبیاں ٹائم تو پہلے گھراں نو چلیاں گئیاں توجہ کری سونے ویرا تے باپ نے کہا کہ او میرے پترو میری او تیو گل سنو نا کیوں آ گئیاں جے بکریاں بھی حشاش بشاش نے
بکریاں بھی رجیاں ہویاں نے اللہ اکبر اللہ اے نوجوان جڑا دوڑیا دوڑیا آندا ہے ایک ہجوم لگا ہویا ہے اوتھے جناب پردہ پوش دو بچیاں نوجوان بچیاں اپنے مال نو پراں کھلار کے کھڑیاں ہویاں نے اللہ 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 اوتھے ایک کنواں ہے اس بوکے نو اللہ اکبر لا 40 بندے کھچ کے باہر کڈ دے نے او پانی باہر کڈ کے خود بھی پیندے نے اپنی مویشیاں نو بھی پلاندے نے سبحان اللہ سبحان اللہ موسیٰ علیہ السلام نے سارا ماجرا ویکھیا آپ بھی پیاس لگی ہوئی ہے ویکھیا گیا دو نوجوان بچیاں تے ہے بھی حیا والیاں دعا کرو اللہ میریاں ماما بہنوں نے حیا والی چادر نصیب فرما دے ہے بھی حیا والیاں ہے بھی شرم والیاں ہے بھی با پردہ نے ہے بھی اللہ اکبر لا با حیا نے بس خوبصورت بھی نے تے خوبصیرت بھی نے انہاں دی سیرت بھی اعلیٰ انہاں دی صورت بھی اعلیٰ سبحان اللہ سبحان اللہ سیدنا موسیٰ علیہ السلام چال دے چال دے چال دے چال دے انہاں نوجوان لڑکیاں دے کول گئے چلے کہندے نے بہنوں گل سنو تسی کیوں اپنا مال پیچھے ٹھل کے کھلیاں جے کلیاں مال چراون کیوں آئیاں جے تہاڈا بھائی کوئی نہیں تہاڈا باپ کوئی نہیں اللہ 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 اے بچیاں دیاں چیخاں نکل جاندیاں نے اور نوجواناں سوال کرن والے تینوں کیڑا کیڑا جواب دئیے تو کیا ہے کہ تہاڈا باپ کوئی نہیں او تے بڑا ضعیف ہے تو کیا ہے تہاڈا بھائی کوئی نہیں ساڈا تے دنیا تے بھائی ہے ہی کوئی نہیں 8 بہناں اللہ پاک نے 8 بے ساڈے باپ نو بیٹیاں عطا فرمائیاں نے بیٹا کوئی نہیں ثابت ہویا رب دیاں تقسیماں میرا اللہ دیاں مرضیاں ہیں کتے بیٹیاں ہی بیٹیاں عطا کیتی جاندا ہے کتے بیٹے ہی بیٹے عطا کیتی جاندا ہے کتے رلمی بارش پائی جاندا ہے تے کئی ساری زندگی سکھ دے مر جاندے نے لیکن دنیا تو اوترے جاندے نے نہ اللہ بچی عطا کردا ہے نہ بچہ عطا کردا ہے مرضیاں رب دیاں چل دیاں نے آؤ تہانوں ترجمہ سناواں تے اپنی بات نو اگے چلاواں موسیٰ آکھیا نے تسی اکلیاں مال چراون آیا پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں اگے تے آندا سے نالے ساڈا باپ پیارا موسیٰ آکھیا ہن نہیں آندا تہاڈا باپ پیارا لڑکیاں آکھیا سن تو ساتھوں مومن مخلص نیکا باپ ساڈے تے آیا ہی ہونا سخت ضعیف بڑے باپ ساڈا ہونا بڑھڑا ہویا جسے وچ کمزوری اسی دوویں بہنا بکریاں چاریے ویر نہ ساڈا کوئی ہے کل اللہ کا دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پاروں کے بابے ساڈا اکو رب دسیندا اس گل پاروں کے بابے ساڈا اکو رب دسیندا موسیٰ علیہ السلام مختصر بات عرض کراں موسیٰ نبی نے سارے لوگ چلے گئے کلیاں نے بوگا پانی دا کڑیا خود بھی پیتا بکریاں بھی پانی پی گئیاں اور اے موسیٰ علیہ السلام دا شکریہ ادا کر کے نوجوان بچیاں اپنے گھراں روانہ ہو گئیاں شعیب نبی نے ویکھے آج وقت تو پہلے بکریاں آئیاں وجہ کیے اللہ اکبر اللہ توجہ سونے ویرا جڑی بات میں سمجھا دینا چاہنا واقعے تے تسی بڑے سن دے جو واقعے تے تانوں پہلے
پہلے بھی تسی یہ گل سنی ہوئے گی، لیکن نقطے دی بات تساں حضرات سامنے عرض کرنا چاہنا۔ اللہ اللہ اللہ، شعیب نبی نے ویکھیا وقت تو پہلے بچیاں آ گئیاں، بکریاں بھی رجیاں نے۔ فرمایا پترو وجہ کی ہے؟ ابا جی تانوں کی دسیے، اج اس جنگل دے اندر سانوں نوجوان ملے آئے۔ اس جنگل دے اندر سانوں، بولو بولو، اس جنگل دے اندر سانوں، یار روزہ میں رکھیا ہے تو نہیں بھی تسی سارے رکھیا ہے، روزہ میں رکھیا ہے، پر میں تانوں بلانا تسی یہیں سر تھلے سٹے نے جویں ترنج گھاٹا پیاندا، یار خدا را میں موت بنا التماس کراں گا، تسی ہفتے بعد مینوں اپنا منہ وکھا دے، یا کئی بندے ایسے نے جنہاں ہفتے بعد وینا تے کم از کم چہرہ تے صاف لے کے حشاش بشاش خوش ہو کے بیٹھیا کرو، تاکہ میرا بھی تہاڈوں ویکھ کے دل باغ باغ ہو جائے۔ اللہ اکبر، اللہ تے تہانوں تے مینوں ویکھ کے عرش والا رحمان عرش تے بیٹھ کے خوش ہو جاوے۔ کم از کم ایہو جا چہرہ لے کے بیاہ کرو۔ اللہ سانو سارے نو دل لگا کے قرآن سنن دی توفیق عطا فرمائے، اونچی آکھو آمین۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے مطابق کہ ابا جی سانو نوجوان جنگل دے اندر ملیا۔ اللہ اللہ اللہ، باپ نو فکراں پہ گئیاں، جنگل بھی آبان تے پھر نوجوان، میریاں بچیاں بھی نوجوان، او بھی نوجوان، فکر پہ گئی، باپ نو فکر پہ گئی تے رو کے کہندے نے سب تو پہلا سوال کر دینے او میری اوتیو گل سن لو، نوجوان تہانوں ملیا، مینوں اے دسو تہاڈی عزت محفوظ رہی ہے کہ نہیں رہی؟ اللہ اللہ اللہ، بچیاں کہندیاں نے ابا جی اس نوجوان دی تینوں کی تعریف سنائیے، ابا جی اس نوجوان دی تینوں کی صفت سنائیے، ابا جی اس نوجوان دا تینوں کی کردار دسیے۔ اللہ اکبر اللہ، اگر او دے حسن نو ویکھیے تے پھر بھی سب تو اعلیٰ، اگر او دے کردار نو ویکھیے تے پھر بھی سب تو اعلیٰ، اگر او دی جوانی نو ویکھیے تے پھر بھی سب تو اعلیٰ۔ اللہ اکبر اللہ، اگر او دے اخلاق نو ویکھیے تے پھر بھی سب تو اعلیٰ، اگر او دے پیار نو ویکھیے تے پھر بھی سب تو اعلیٰ، اگر او دے حیا نو ویکھیے تے پھر بھی سب تو اعلیٰ۔ ابا جی تسی عزت دیاں باتاں کر دے سو، او نوجوان تے ایسا ہے جڑا لوگاں دیاں عزتاں دا رکھوالا بنیا ہویا ہے۔ اللہ پاک نے انہوں با شعور بڑا بنایا ہے، بڑا با حیا بنایا ہے۔ سونیا ویرا اے بھی نوجوان ہے جن دے کولوں علاقے دیاں عزتاں محفوظ نے، تم بھی نوجوان ہے، تیرے کولوں ہمسائے دی عزت محفوظ کوئی نہیں ہے۔ اے بچیاں باہر نکل دیاں نے تے گلاں کر دیاں نے او دا کردار کڈا گندا ہے، او فلانا بندہ جڑا چوکاں دے وچ کھڑا ہویا ہے کور کور کے بچیاں نو ویکھدا ہے، جناب بری نیت دے نال بچیاں نو ویکھدا ہے۔ تم ہی نوجوان ہے، او بھی نوجوان سن۔ اللہ اللہ اللہ، آجا آجا سونیا آجا با کردار بن جا، تو اتو کہنا میں بڑا سونا واں، شیشہ ویکھ کے تے انج کر کے پٹھا سوندا وا کے کہنا میں بڑا پیارا واں، میں بڑا آلہ واں۔ خدا دی قسمیں اونی دیر تک تو سونا نہیں بن سکدا جنی دیر تک اپنے دل نو صاف نہ کر لویں، اونی دیر تک سونا نہیں بن سکدا جنی دیر تک اپنے دل نو سونا نہ بنا لویں، اپنے آپ نو با کردار نہ بنا لویں۔ اللہ اکبر اللہ، تیرے نال لوگ تے کول کھڑا ہوویں، اللہ اللہ لوگ تیریاں تعریفاں کرن، تو بار ٹر جاویں لوگ بعد دے اندر تینوں اچھے لفظاں دے نال یاد کرن۔ سبحان اللہ سبحان اللہ، غور کری سونیا ویرا، اے بھی نوجوان ہے، اللہ پاک نے اینوں بھی سونی جوانی عطا فرمائی۔ ایک ہور نوجوانی توجہ سونیا ویرا، اے تے جنگل بھی آبانے لگا ہے، اللہ اکبر اللہ، ادھر بند کوڑیاں نے اور ایک اے نوجوان ہے اور ایک ہور نوجوان ہے، اللہ اکبر اللہ، ادھر بھی جوانی ادھر بھی جوانی، ادھر بھی حسن ادھر بھی حسن، ادھر بھی شباب ادھر بھی شباب۔ تو کہنا میں بڑا سونا وا
تو کہنا میں بڑا حسین و جمیل ہاں، آ تینوں اس حسین دی پاس سناواں۔ اللہ اکبر اللہ، جنوں بنا کے اللہ پاک نے قیامت تک اوہو جہا سونا بنایا ہی کوئی نہیں، جنہوں پیدا کر کے بنا کے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو معراج تے گئے نا، اللہ دی یوسف علیہ السلام نہ ملاقات ہوئی، آقا علیہ السلام فرماندے نے میرے صحابیوں میں یوسف نو ویکھیا نا تے ایڈا سونا مینوں لگا، مینوں این لگا جویں ساری کائنات دا حسن اللہ نے میرے کلے یوسف نو عطا فرما چھڈیا، اے سونا تو تیل شیل لا گیا نا میں بڑا سونا تے کردار نو ویکھیے۔ اللہ اکبر اللہ، توبہ توبہ لوگ کرنا نو ہاتھ لگان دے نے، غور کرنا ذرا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق، رب دے قرآن دے مطابق اشارہ کراں، اللہ اکبر اللہ، اے بھی بڑا سونا، اے بی بی بھی بڑی سونی، اے بھی خوبصورت، او بھی خوبصورت، اللہ اکبر اللہ۔ ان بند کوڑیاں نے کوئی کسے دا آن دا ڈر کوئی نہیں، اے بی بی بار بار کہہ رہی ہے وکالت ہے دلک، وکالت ہے دلک۔ یوسف فرماندے نے کالا معاذ اللہ، کالا معاذ اللہ، بی بی مینوں اللہ دا ڈرے، اللہ دی بنائے۔ اے بی بی کہندی ہے یوسف میں تینوں ویکھ رہی ہاں، یوسف علیہ السلام فرماندے نے میں عرش والے رحمان نو ویکھ رہا ہاں۔ بی بی کہندی ہے یوسف مینوں تیرے نال بڑا پیار ہے، یوسف فرماندے نے مینوں رب نال بڑا پیار ہے۔ آکھو سبحان اللہ، ایہی سونا، ایہی کردار والا، ایہی حیا والا، کردار دا بھی سونا، رخسار دا بھی سونا، جمال دا بھی سونا۔ تے اللہ نے پھر کتنی عظمت تے شان بنائی، فرمایا میرے یوسف نصب ہے، یا اللہ دروازے بند تالے لگے نے، فرمایا نصب پہنا تیرا کام میں، تیرا کردار، تیرا حیا سلامت رکھنا عرش والے رحمان دا کام میں، یوسف چلنا تیرا کام میں، انہاں تالیاں نو توڑ دینا عرش والے رحمان دا کام میں۔ اینو کہندے نے سونا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے احمد نہیں فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ، اور جوانی وچ رب نو منان والا، جوانی چ اللہ نو خوش کرن والا، جوانی چ اللہ نو راضی کرن والے، جوانی چ اس مالک نو منان والے، روزے رکھ کے قرآن پڑھن والے، روزے رکھ کے رات نو اٹھ اٹھ کے تہجداں پڑھن والے، روزے رکھ کے صدقے خیرات کرن والے، روزے رکھ کے اللہ دے کولوں انج کر کے رو رو کے اپنے گناہاں دیاں بخششاں طلب کرن والے، روزے رکھ کے دوسریاں تے احسان کرن والے، روزے رکھ کے دوسریاں نو ظلم کرن والے نو معاف کرن والے، روزے رکھ کے اپنی زبان نو محفوظ رکھن والے، روزے رکھ کے اپنی اکھاں نو محفوظ رکھن والے نوجواناں۔ وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ، جوانیاں تے رب نو منان والا۔ اللہ اکبر اللہ۔ تسی کہنا ہے تے نبیاں نے بات ہے تے سی نبیاں نہ رل سکنے ہیں، آؤ تو ایک اللہ دے نیک بندے دی میں گل سناواں۔ اللہ اکبر اللہ۔ اے جدوں مکے دے بازاراں وچ نکلدا ہے نا، اللہ نے اینا حسن عطا فرمایا ہے اور اے مکے دا شہزادہ کہلاندا ہے۔ اللہ اللہ، صبح انہیں جناب کپڑے ہور پاؤنے نے، دوپہر نو کپڑے تبدیل ہونے نے، شامی کپڑے ہور ہونے نے، اور اے دی والدہ اپنے بیٹے نو او خوشبوواں لے آگے دیندی سی۔ اللہ اکبر اللہ۔ اس دور دے نہ مکے جو ہوگی خوشبو مل دی، نہ مدینے دے بازاراں دے وچوں مل دی، مہنگی تو مہنگی خوشبو استعمال کردا۔ اے جدو جناب مکے دے بازاراں وچوں گزردا نا، آنڈ گوانڈاں نو پتہ لگ جاندا کہ آ جڑا شہزادہ جا رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ، پھر آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس نوجوان نو ویکھیا نا تے سونے نو اے نوجوان بڑا سونا لگا۔ آکھو سبحان اللہ۔
سونے نو سونا لگ گیا سمجھو پھر سونا ہو گیا جدو سونے نو سونا لگ گیا اللہ کو دعا کر دیتی اللہ سونے جویں اتوں سونا ہے اللہ دا دل بھی سونا کر دے اللہ جویں اتوں سونا ہے اللہ انہوں ایمان دا بھی سونا کر دے اللہ جویں دا حسن اللہ کردار دا بھی سونا کر دے اللہ اخلاق دا بھی سونا کر دے اللہ پیار دا بھی سونا کر دے اللہ زبان دا بھی سونا کر دے اللہ عرش والے رحمان نے لکھے لگا لی گل منظور ہو گئی اللہ اللہ اے مصعب بن عمیر جیڑا کلمہ پڑھ دے تے مسلمان ہو جاندہ ہے اللہ اللہ جوانی سکیا ٹھوکیا ہویا جوان اللہ اکبر اللہ پہلے جناب اس بندے دا اللہ اکبر اللہ نخرہ نہیں سی اٹھایا جاندہ پہلے اس بندے دا غرور نہیں سی چکیا جاندہ لیکن جدو رب والا بن گیا جوانی دے وچ اللہ والا بن گیا رب نال یاری لا لئی اللہ اکبر اللہ آقا علیہ الصلوۃ والسلام دعا کر دینے اللہ اللہ اس سونے نوجوان دی زبان نو رواں کر دے اللہ دی زبان وچ مٹھاس پا دے اللہ اکبر اللہ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا کی تھی اے او مصعب اللہ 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 نے زبان چ اتنی مٹھاس پائی ہے جدو رب دا قرآن پڑھ دے سارے محلے والے لوگ کٹھے ہو کے مصعب دا قرآن سننے واسطے جڑ جاندے نے اے او مصعب میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرا شہزادہ مصعب مدینے دے لوگ آئے سونے سانو کوئی مبلغ دے وہ نا جڑا سونا بول لیندہ ہووے سونا پڑھ لیندہ ہووے سونے سواڑیاں سونیاں تعریفاں کر لیندہ ہووے سبحان اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی گل بتی بھی گئی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور یو پی ایس بند کر کے چلا چل ٹھیک ہو گیا آجا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ میرے وال ذرا گالوں میں جلدی مکاؤں ایک پکھا ادھروں چلا لو تین پکھے چلے نے بند کر دو دو پکھے جڑا ایک پکھا یا بیبیاں والوں چلن دے توجہ ذرا میرے وال گل سنن والی ہے پیارے پیغمبر علیہ السلام نو مدینے والیاں لوگاں نے کیا سونیا کوئی مبلغ دیو نا جڑا تہاڈیاں سونیاں تعریفاں کردا ہووے اللہ اکبر اللہ جدی زبان دے وچوں تہاڈیاں تعریفاں سنیندیاں ہون سبحان اللہ جڑا تہاڈی شان بیان کرے لوگ ویکھ کے تے سن کے آپے ہی مسلمان بن جاون سبحان اللہ اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عظمت اے میرے مدنی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان ہے تے صدر مصعب بن عمیر جڑے نا اے مکے تو مدینے گئے جڑے مدینے والیاں دے نال اور اے نوجوان جڑا جوانی چ رب نو مناون والا خدا دی قسم جڑے محلے وچ جاندا ہے قرآن پڑھدا ہے نبی دی شان بیان کردا ہے سارا محلہ مسلمان ہو جاندہ ہے جیڑے شہر وچ جاندہ ہے سارا شہر مسلمان ہو جاندہ ہے اور میرے آویرہ جس گھر وچ جاندہ ہے سارا گھر مسلمان ہو جاندہ ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جان تو پہلے مصعب نے سارا مدینہ ہی مسلمان کر دیا اللہ اے ہے نوجوان جوانی چ رب نو مناون والا اللہ اکبر اللہ سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ دے میرے محبوب پیغمبر دی شان بیان کر دے او کیڑا نبی خدا دی قسم اٹھا کے کہنا جدا میں حسن بیان کراں آسمان دا چن شرما جاوے اور جدا میں کرتب بیان کراں آسمان دا چن دو ٹوٹے ہو کے میرے محمد دے پیراں
ڈگ پوے او کیڑا نبی دی شان بیان کر دے سبحان اللہ سبحان اللہ ممی اشارہ کرا ممی چل کے سونے محبوب پیغمبر دی دیواں ہو سکتا اللہ اے ہو میری تہاڈی نیکی لکھے لگا کے نجات دا سبب بنا دے وے او کیڑا نبی ہے تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی جدا نام محمد ذرا اونچی پڑھو صلی اللہ نبی دا نام آئے تے گاج کے چھل پاؤ ذرا درود محمد صلی اللہ علیہ وسلم تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی میں ڈھونڈے عالم سارا میں ڈھونڈے عالم سارا نہیں ملیا نہ تیرا ثانی میں ڈھونڈے عالم سارا نہ ملیا تیرا کوئی ثانی جیڑا نوریاں دا سلطان تیرے گھر دا او دربان جیڑا نوریاں دا سلطان تیرے گھر دا او دربان تیرے قدماں پاکاں نو چومنا تیرے قدماں پاکاں نو چومنا اے دا صدیاں دا ارمان تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی تے گل سن والی ہے تیرے حسن تو اے محبوبہ حسن یوسف بھی قربانی تیرے حسن تو اے محبوبہ حسن یوسف بھی قربانی تیرے خلق دجے کوئی پوچھے میں کہنا وا کل قرآن تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی ال سونیا تیرے دم دے نال بہاراں تیرے دم دے نال بہاراں پائیاں آکھنے آپ بہاراں چان شمس نو گنڈل پایا تیرے مکھ دے دو رخساراں چان شمس نو گنڈل پایا تیرے مکھ دے دو رخساراں تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی میرے نبی علیہ السلام جدو مدینے تشریف لے گئے آقا علیہ السلام دا استقبال واسطے انج کر کے تھلا ماردہ ہویا توحید و سنت والیاں دا درجہ امڑ آیا آقا علیہ السلام دیاں نگاہاں اس مجمع دے وچ پئیاں ہویاں نے فرمایا لوگوں میرا شہزادہ نظر نہیں آندا میرا نوجوان نظر نہیں آندا میرے اس وقت دس دور دا شہزادہ میں نو نظر نہیں آندا او میرا مصعب کتے میرا مصعب کتے اے مصعب نے گل سنی تے مجمع نو چیر دا ہویا کہندا ہے لبیک لبیک سونیا میں حاضر ہاں سونیا میں حاضر ہاں میرے نبی علیہ السلام نے اٹھ کے مصعب نو سینے نہ لگایا اللہ اکبر اللہ مصعب فرماندے نے میں نو قسم اس ذات دی جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے جدو سونے نے میں نو سینے لایا میں نو انج محسوس ہویا جو میں سارے جہاں دیاں خوشیاں اللہ نے مصعب دی چولی وچ پا چھڑیاں نے اللہ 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 میرے نبی علیہ السلام انج کر کے مصعب دی حالت ویندے نے مصعب دا چہرہ ویندے نے مصعب دا لباس ویندے نے اللہ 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 انج کر کے ٹاٹ گلے دے وچ پایا ہویا سونیا بٹنا دی جگہ سولاں لگیاں ہویاں نے میرے نبی دیاں اکھاں عشق بار ہو گئیاں سونے چہرے دے اوتے انج کر کے محراب پیا ہویا ہے سجدے دی وجہ دے نال کٹا تے دھوڑ مٹی پئی ہوئی ہے فرمایا لوگوں ویکھ لو آؤ میرا مصعب سے اللہ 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 جدیاں پوشاکاں دی ماں جڑی ہے گنیاں نہیں سی جاندیاں اللہ اللہ جڑا کستوری تے عطر ڈیڈے مہنگے لاندا سی اج کستوری دی جگہ تے کٹا ملیا ہویا ہے اج کستوری دی جگہ تے انج کر کے محراب پیا ہویا ہے اللہ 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 آقا علیہ السلام انج کر کے
آسمان دی طرف نگاہ کر لی اللہ سونیا میرا شہزادہ ہی اللہ نے جوانی تیرے نام لا دیتی ہو اللہ انہوں انعام کی دے گا اللہ فرماندے نے او میرے سونیا گل سن لے تے تیرا شہزادہ ہے قیامت تک جتنے بھی نوجوان شہزادے آن گے جوانی چ مینوں مناؤن گے کل قیامت والے دن میں رب انہاں نوں اپنے عرش دا سایہ عطا فرما دیواں گا جوانی وچ رب نو منایا کر گل مختصر کراں اور نمبر 2 نمبر 3 امام الانبیاء علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ مَا أَخْفَاهَا فرمایا لوگو او بندہ جڑا صدقہ کر دے تے ایس ہاتھ نو پتا ہوندا دوسرے نو نہیں لگدا خفیہ صدقہ کر دے اللہ اکبر اللہ رب دی رضا واسطے صدقہ کردا ہے اللہ نو راضی کرن واسطے صدقہ کردا ہے وکھلاوے دا صدقہ نہیں ہو کردا اللہ اکبر اللہ ریاکاری دا صدقہ نہیں ہو کردا آقا علیہ السلام نے فرمایا اے صدقہ کرن والا سخی بندہ جڑا ایک ہاتھ نو پتا دسدا دوسرے نو لگدا کوئی نہیں آقا علیہ السلام نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا کستوری دا منبر بنیا ہوئے گا اللہ اپنے نال اپنے عرش دے سائے دے تھلے بٹھا لوے گا اور نمبر 4 میں گل نو مقامہ سونیا آقا علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ مَا خَالِيًا آقا علیہ السلام نے فرمایا او بندہ جڑا تنہائیاں دے وچ رب نو مناندا رو پہندا ہے او بندہ جڑا کلے بہ کے اللہ دا ذکر کردا قرآن پڑھدا نماز پڑھدا آخر دیاں اکھاں شگبار ہو جاندیاں نے کوئی ویکھ نہیں رہا ہوندا کہندا اللہ سونیا گناہ بڑے کیتے نے اللہ معاف فرما دے گناہاں دیاں پڑھنا لئی پھرنا اللہ معاف فرما دے اللہ اکبر اللہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ ایہو جے بندے نو بھی کل قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا فرما دے ونگے اور پنجواں بندہ آقا علیہ السلام نے فرمایا گل بڑی پیاری سنن والی ہو جڑی بات میں سمجھا دینا چاہنا ہوا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پنجواں او بندہ جڑا ہر وقت رب دے گھر دا ہی خیال کردا ہر وقت اللہ دے گھر دے وچ او دا دل لگا رہندا او دیاں ضرورتاں دا خیال کردا او دی صفائی دا خیال کردا او دے جناب او دے وچ ویندا کہ کی چیز اللہ دے گھر دے وچ آن والی ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ رب دے گھر دا خیال کردا ہے نمازاں پڑھدا ہے ایک پڑھدا ہے دوسری دا انتظار کردا ہے پیشی دی پڑھدا ہے دیگر دا انتظار کردا ہے دیگر دی پڑھدا ہے تے جناب مغرب دا انتظار کردا ہے مغرب دی پڑھدا ہے تے جناب بس پھر دا گھر ہوندا ہے لیکن دل وچ خیال ہے پتہ نہیں کدوں عشاء ہوئے گی میں اللہ دے گھر دے وچ جاواں گا اور رب دے گھر وچ آ جاندا ہے ویکھدا رہندا ہے پتہ نہیں کیڑی چیز رب دے گھر وچ آن والی ہے اللہ اکبر اللہ خیال کردا رہندا ہے آؤ غور کرنا ذرا میں ایک بات عرض کر کے اپنی بات نو ختم کراں ایک جگہ تے رب دا گھر بن رہا ہے اللہ اکبر اللہ ایک بڈڑی جی مائی جڑی ہے کولوں گزردی ہے آ کی جی رب دا گھر بن رہا ہے اے واپس گھر جاندی ہے گھر دے وچوں ایک چھوٹا جا بیل جا چھوٹی جی کئی چھوٹی جی کدال چوک کے لے آندی ہے آ کے مزدوراں نو کہندی ہے پتر اس کئی نال گارا پا کے تسی مسجد دا کم کرے آ جے اس کئی نال مسجد دیاں اینٹاں اکھاڑنیاں نے اس کئی دے نال مسجد دا فرش پاؤنا ہے اے کئی تہاڈی ہر وقت کم داونی چاہیے ہن ایک بندہ کلا ہی رب دا گھر بناوندا پیا ہے اور اے بی بی اکو صرف کئی دن جوگی ہے اللہ اکبر رات نو خواب دے اندر
اس بندے نو وکھایا گیا او میرے آ بندیا تو دنیا تے رہ کے میرا گھر بنوا رہے ہیں اللہ اکبر لا مسجد وچ اذاناں جماعتاں ہو رہی نے جمعے پڑھائے جا رہے ہیں آ ایک محل جنت وچ میں تیرے واسطے تیار کر چھڑے آئے اللہ اکبر اللہ اے بندہ اپنے محل دے وچوں ہو کے تے جدوں باہر نکلیا نا تے سامنے اپنے دروازے تو ایک ہور محل بنیا ہویا اور فرمایا کہ او اللہ دے نیک بندیا او میرے آ بندیا گل سن لے آ محل تیرا تو ساری مسجد بنائی ہے آ محل ایک میری بندی دے جن نے ایکو کئی اللہ دے نام دی دیتی ہے آکھو سبحان اللہ جدو اندی آنکھوں کھلی نا تے مولویاں کول گیا علماء قاری صاحب آ خواب آئیے تے مول صاحب نے آکھے وہ خواب تو ہمیں جویں نبی علیہ السلام دا فرمان ہے کہ جڑے بندے دا اللہ دے گھر دے نال پیار رہندا ہے نا اللہ او دا گھر جڑا جنت وچ خوبصورت محل تیار کر دیندے نے اللہ اکبر تے او پھر ایک سوال کردا جی اگلا محل دی مینوں سمجھ نہیں آئی حتیٰ کہ او مزدوراں کولوں پوچھدا ہے کہ کیڑی مائی سی جڑی کئی کدال دے کے گئی جی سانوں نہیں پتا او مائی نو لبدا نا حتیٰ کہ او محلے جو پہنچیا اس مائی نو ملیا مائی بالکل ضعیف العمر ہے اٹھ کے بیچاری کو ٹریا نہیں جاندا اپنے آپ انج کر کے سوٹے نال ٹردی آئی دروازہ کھولیا اللہ اکبر لا مائی نے بڑی عزت کیتی خندہ پیشانی نال پیش آئی اللہ اللہ ماں جی میں تو ہاڈے کول ایک سوال کرنا چاہنا پترا کیڑا سوال او جڑی تسی کئی رب دے نام دی دتی ساجے جی ہاں میں دتی ہے اگر او دی تو قیمت لینا چاہیں میں ادا کراں گا 10,000 منگے 20,000 منگے لکھ منگے 2 لکھ منگے 5-10 لکھ منگے میں او کئی جڑی خریدنا چاہنا وہاں مائی ہس کے مسکرا کے کہندی ہے پترا جڑا خواب وچ تینوں محل دسیا اللہ نے او مینوں بھی وکھا چھڈیا آکھو سبحان اللہ جیڑا تینوں محل دسیا خواب دے اندر اللہ پاک نے او مینوں بھی وکھا چھڈیا ہے تو پوری کائنات دی دولت بیچ کے میرے پیراں چ رکھ دے میں او محل دی ایک اٹ بھی تینوں نہیں دیواں گی سبحان اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او بندہ جندہ ہر وقت دل جیڑا ہے اللہ دے گھر دے نال لگیا رہندا ہے ہر وقت جیڑا او چاہندا ہے میں اللہ دے گھر دی او بھی ضرورت پوری کر دیاں اللہ مینوں دیوے میں او بھی ضرورت پوری کر دیاں اللہ کو دعا کرو اللہ اس مالک دے گھر نال پیار کرن دی توفیق عطا فرمائے ایک بار اونچی آکھ دو آمین تے اے کون کہہ رہے ہیں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خدا دی قسم کھا کے جے کہنا جڑا پوری کائنات دا امام ہے اللہ اکبر اللہ جدی زبان اپنے آپ نہیں بول دی عرش والا رحمان حکم کر دے اس سونے دی زبان پھر حرکت کر دیئے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا میرا امتی اللہ دے گھر نال پیار کر دے کل قیامت والے دن انہوں 2 انعام ملن گے کتنے انعام جی 2 انعام ایک تے انہوں اللہ دے عرش دا سایہ نصیب ہوئے گا آکھو سبحان اللہ تے دوسرے نمبر تے فرمایا جنت وچ انہوں میرا گوانڈ نصیب ہوئے گا اونچی آکھو سبحان اللہ اتنا پیار اپنے امتی نال جو سونے محبوب پیغمبر محمد نو صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دی شان دے 2 جملے تساں حضرات دے سامنے بیان کراں ذرا اپنے چہرے نو حشاش بشاش کر لو ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا اللہ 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 ذکر کی کرایو دے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دلال دا ذکر کی کرایو دے
حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا دا تابیدار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا یاراں نال ستایو تھے یار ویکھیا یاراں نال ستایو تھے یار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا دعا کرو اللہ جڑی میں نبی علیہ السلام دی حدیث بیان کیتی تساں حضرات دے سامنے اللہ اے دے تے عمل کر کے کل قیامت والے دن اس مالک دا سایہ او دے عرش دا سایہ حاصل کر کے اللہ نو خوش کر لین دی توفیق عطا فرمائے ویرو دن تھوڑے رہ گئے جے آؤ رب نو منا لو اللہ نو راضی کر لو اللہ نو خوش کر لو وآخر دعوانا الحمدللہ رب العالمین